الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون جس دور پہ نازاں تھی دنیا اب ہم زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں دل اتنا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے واجب الاحترام سامعین و محترم ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام ذوالجلال والاکرام واسطے جو پوری کائنات دا خالق و مالک ہے جو ان اللہ علی کل شیء قدیر ہے فعال لما یرید ہے نحن اقرب الیہ من حبل الورید ہے جو مالک اصل تو کلہ ابد تک کلہ رہے گا اور کل قیامت دے دن اس کلے واحد القہار دی بادشاہت ہوئے گی انغم طلعت عادات درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء حبیب خدا محبوب کبریاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ السلام دی ذات طیبات ہون صاحبوں اور عزیز ساتھیوں اور بڑے ہی ادب دلائق سننے والی معززات مکرمات میری ماؤں اور میری بہنوں میں آج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر اللہ رب رحمان دی توفیق دے نال اور مالک دے فضل و کرم دے نال وفات النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تے چند گزارشات تواڈے گوش گزار کرنا چاہنا معاشرے اندر کچھ لوگوں کا نظریہ اور عقیدہ کہ انبیاء علیہم السلام دے بارے لفظ موت بولنا نبیاں دی توہین ہے کہ یہ کہنا کہ نبی وفات پا گئے نے فوت ہو گئے نے اے معاذ اللہ نبیاں دی توہین ہے حالانکہ رب العالمین نے اپنی مقدس کلام اندر
کسے بھی نبی دے وفات دا تذکرہ فرمایا ہے تے لفظ موت استعمال کیتا ہے۔ ہن قرآن مجید انبیاء دی شان اندر آیا ہے نہ کہ توہین اندر۔ قرآن میرے محبوب دی شان بیان کرتا ہے، یہ سارا قرآن میرے پیغمبر دا اخلاق بیان کرتا ہے۔ سیدہ ماں کی ام عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا کو سوال ہویا، اماں جی آپ دا اخلاق کی ہے؟ فرمایا تو قرآن نہیں پڑھیا، کان خلقہ القرآن، یہ سارا قرآن ہی میرے نبی دا اخلاق ہے، میرے نبی دی شان ہے۔ موت آنا یہ بھی انبیاء دی شان ہے، اور ایک موت ایسی ہے جیدی خواہش نبیاں نے بھی کیتی ہے اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے بھی کیتی ہے، جنہوں شہادت دی موت کیا جاندہ ہے۔ آئیے میں اختصار دے نال بلا تمہید چند مسالہ تو آڈے سامنے رکھنا چاہنا کہ قرآن مجید نے جدوں بھی کسے نبی دی وفات کا تذکرہ فرمایا ہے تے لفظ موت استعمال کیتا ہے، تے قرآن نبیاں دی توہین نہیں کردا بلکہ شان بیان کردا ہے۔ ایک رب دے نبی نے حضرت یعقوب علیہ السلام اللہ ذوالجلال والاکرام نے انہاں دیاں باتاں جیڑیاں انہاں اپنے بیٹیاں نہ اپنی آخری وقت کیتیاں قرآن بنا کے محمد کریم دے سینہ پاک پہ نازل کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو، فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا۔ حضرت یعقوب علیہ السلام نے اپنی موت دے ویلے اپنے بیٹیانو اپنے قریب کیتا اذ حضر یعقوب الموت، جدو انہاں دی موت دا ویلا آیا اپنے بیٹیانو وصیت کیتی ہے میرے پترو میرے بعد عبادت رب دی کرنی ہے۔ اور ایتھے سانوں ایک درس ملتا ہے، والدین نو چاہیے اپنی اولاد نو اے درس دین وصیت کرن میرے او پترو سانو پیدا رب نے کیتا ہے تے عبادت بھی رب دی کرنی ہے۔ تے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام فرماندے نے میرے بعد عبادت کی دی کرو گے؟ تے بیٹے کہندے نے ابا جی قالوا نعبد الہک و الہ آبائکا، ابا جی اسی تواڈے رب دی عبادت کران گے تے تواڈے ابا و اجداد جناب یعقوب جناب اسماعیل تے جناب ابراہیم علیہ السلام اور جناب اسحاق انہاں دے الہ دی عبادت کران گے، یعنی اللہ دی عبادت کران گے، ایک رب دی عبادت کران گے۔ تے جیڑی گل میں دسنا چاہنا جناب یعقوب علیہ السلام دے بارے قرآن نے لفظ موت بولے ہیں۔ نمبر 2 رب دے نبی جناب حضرت سلیمان علیہ السلام نے قرآن مجید دا 22واں پارہ ہے اللہ ذوالجلال والاکرام نے جناب سلیمان علیہ السلام دی موت دا تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتی
إلا دابة الأرض تأكل من سأته فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين. حضرت سلیمان علیہ السلام دا تذکرہ اللہ نے فرمایا اپنی لاٹھی نہ نبی ٹیک لا کے گھڑوتے نے تے موت دا پیغام آ گیا تے جنہاں نوں پتہ ہی نہیں لگا نبی فوت ہو گئے نے ہے نبی سلیمان دے جنہاں نوں پتہ ہی نہیں لگا تے ساڈے بابیاں دے جن تے سب کو جی جان دے نے نبی دے جنہاں نوں پتہ ہی نہیں لگا جدوں گھڑ لگا نہ سوٹی نوں نبی زمین تے گر جاندے نے تے اللہ فرماندے نے نبی سلیمان نوں بھی موت آئی قرآن نے لفظ موت بولے ہے آنا میں تیری ملاقات ایک اور نبی نہ کرواواں اے رب دے نبی جناب یوسف علیہ السلام میں اللہ ذوالجلال نے بادشاہیاں عطا کر دیدیاں میں اللہ نے حکمتاں دیدیاں نے فرمایا رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفانی مسلما والحقنی بالصالحین. اللہ بادشاہی تو دیتی ہے اللہ منو خواباں دی تبیر دا علم تو سان دیتا ہے اللہ زمین آسمان دیاں اللہ آس زمین تے بادشاہیاں تو سان دیتیاں نے اس ذات نے جن نے زمین آسمان بنایا ہے تے عرشاں والے ربا توفانی مسلمان اللہ جدو میں فوت ہوا تے مسلمان ہوا اللہ میرا خاتمہ ایمان تے کرنا. آئیے لوگوں تھوڑا جا کے چلیے جناب یوسف علیہ السلام دے بارے بھی قرآن مجید نے لفظ موت کا استعمال فرمایا ہے اور آنا ایک اور رب دے نبی نے اللہ ذوالجلال والاکرام دے قرآن مجید دا 16واں پارہ ہے تے سورت دا نام مریم حضرت یحییٰ علیہ السلام دا تذکرہ اللہ فرما رہے نے فرمایا وسلام علیہ یوم ولدا ویوم یموت ویوم یبعث حیا. اللہ فرماتے ہیں جناب یحییٰ جس دن پیدا ہوئے جس دن انہاں موت آئے اللہ ذوالجلال سلامتی والے او دن میں جس دن جناب یحییٰ علیہ السلام اس دنیا پہ آئے اور جناب عیسیٰ علیہ السلام دے بارے بھی اللہ فرماتے ہیں والسلام علیہ یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا. اللہ ذوالجلال نے جناب عیسیٰ علیہ السلام دے بارے بھی لفظ موت کا استعمال کیتا ہے یعنی سارے نبیاں جنہ دی موت کا تذکرہ اللہ ذوالجلال نے قرآن اندر کیتا ہے انہاں دے بارے لفظ موت کا استعمال فرمایا ہے. آنا تیری ملاقات ایک اور نبی نہ کرواواں اللہ فرماندے نے او کلذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها قال انا یحیی هذه الله بعد موتها فأماته الله 100 عام.
حضرت عزیر علیہ السلام نو اللہ نے 100 سال تک موت دیتی بعد اندر اٹھایا اور جدو میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں واریاں آیاں اللہ فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ اے میرے سونیا محبوبہ اساں تواڈے تو پہلا کوئی ایسا انسان نہیں پیدا کیتا سونیا جنہیں مرنا نہ ہوئے سونیا سارے مر جاویں جو بھی اس دنیا اندر آیا ہے کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ سونیا ہر ایک نے فنا ہو جاویں باقی رہنا تے تواڈے رب دی ذات میں باقی رہنا ہے تواڈے رب نہیں باقی رہنا اللہ ذو جلال فرماندے نے اے میرے سونیا اپنی زبان جو دس دے اوپلے کے مک جان رولے مک جان اللہ فرماندے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اے میرے سونے کہہ دیو بے شک میری نماز میری قربانی میری زندگی تے میری موت میرے آقا خود اپنی زبان جو کہہ رہے ہیں اللہ میری زندگی اللہ میری موت اللہ میرا جینا بھی تواڈے واسطے اللہ میرا مرنا بھی تواڈے واسطے اللہ میریاں نمازاں بھی تواڈے واسطے اللہ میریاں قربانیاں بھی تواڈے واسطے اور نبی ولی اور عالم فاضل نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے شاگدہ سب برے بلے دیئے تے کی دن کبری ڈیرے شاگدہ سب برے بلے دیئے تے کی دن کبری ڈیرے لگیا چپیا موت نہ چھوڑے تے جتے ہو کے رے پائے برج محل بنا لو قلعہ کوٹ پہنچے رے فرمایا اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ اور انسان جتنے مرضی ٹر جا جو کچھ مرضی کر لے لوگ جا محل بنا لے لیکن موت کولوں تو نہیں بچ سکتا۔ آئیے لوگوں ذرا غور فرمانا اگر موت کولوں کسے بچنا ہونگا تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم موت نہ آندی۔ اللہ فرماندے نے انکا میتون و انہم میتون۔ اے میرے سونے تانوں بھی موت آ کے رہے گی تے جڑے تواڈے نال نے نا اگے پیچھے سونے انہاں ساریاں نوں موت آ کے رہے گی۔ پتہ لگا قرآن دی رونا نبیاں دے بارے لفظ موت بولنا نبیاں دی توہین نبیاں دی توہین نہیں ہے بلکہ اللہ نبیاں دی شان بیان کر رہے ہیں۔ آئیے لوگوں ذرا غور فرمانا ربیع الاول دی 12 تاریخ ہے تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس دنیا تو تشریف لے گئے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سال 9 ہجری اندر
اللہ نے حج نو فرض کیتا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جناب ابو بکر نو بھیجیا حج دے لوگاں دے نال تے 10 ہجری اندر میرے نبی دی زندگی دا ہی کوئی حج جڑا پاک پیغمبر علیہ السلام نے کیتا ہے 10 ہجری میرے آقا علیہ السلام نے اعلان فرما دیتا ہے آؤ جن نے میرے نام حج تے جانا ہے اللہ دے پاک پیغمبر اپنی اونٹنی دے اوتے سوار نے کسوائے دا نام ہے میرے آقا اپنی اونٹنی تے سوار نے تے میرے نبی دی وفات تو 6 ماہ پہلا اللہ ذوالجلال نے سورہ نصر نازل فرمایا اللہ فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا اللہ ذوالجلال نے سورہ نصر نازل کیتا تے سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے سورت نبی دی وفات دا سنیہا لے کے آئی ہے میرے آقا علیہ السلام اے جو خطبہ حجۃ الوداع دیتا ہے اے جو میرے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ بیٹھے نے اپنے اللہ دے نبی اپنی اونٹنی تے سوار نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ کیا میں تواڈے تک رب دا دین پہنچا دیتا ہے کہ نہیں ہے سارے صحابہ آندے نے سونیا تسا ساڈے تک اللہ دا دین پوری امانتداری تے دیانتداری دے نال پہنچا دیتا ہے تے میرے آقا علیہ السلام نے ایجا آسمان دی طرف اپنی نگاہاں اٹھائیاں نے تے میرے آقا فرماندے نے اللہم اشہد اللہ دے نبی نے اپنی شہادت والی انگلی نو اٹھایا اللہم اشہد اللہم اشہد عرشہ والے رب گواہ ہو جا میں تیرا دین نہ تک پہنچا دیتا ہے تے اللہ ذوالجلال نے قرآن دیا اینا ایتانو نازل کر دیتا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ نے نعمتوں نازل کیتا ہے کہ اللہ نے آج تواڈے تے دین مکمل کر دیتا ہے اپنی نعمتوں پوریاں کر دیتا ہے تے اللہ نے تواڈے واسطے دین اسلام نو پسند فرما لیا ہے صحابہ اندر نا خوشی دی لہر دوڑی ہے اللہ نے دین مکمل کیتا ہے مبارکہ دے رہے نے ایک دوجے نو تے اینج ویکھیا میرے صدیق ایک سائڈ دے لگ کے صدیق رو رہے نے ساتھی آندے نے ابو بکر تو کیوں رو رہے ہیں کیا تینوں دین مکمل ہوندیاں خوشیاں نہیں حضرت ابو بکر فرماندے نے یار مینوں دین مکمل ہوندیاں خوشیاں دے ہے نے پر تانوں نہیں پتا جدوں دین مکمل ہو جائے جدوں دین مکمل ہو جائے پھر نبی دیاں لوڑاں مک جاندیاں نے ہن آمنہ دے لال علیہ السلام دے وفات دے سنے لے کے ایتا آئیاں نے میرے محبوب نے حج کیتا ہے تے نال میرے آقا فرماندے نے میرے صحابہ لیتا اخذو مناسککم فإنی لا ادری لعلی لا احج بعد حجتی میرے آقا فرماندے نے صحابیوں میرے کو حج دے مناسک سے کلو شاید آج دے اگلے سال میں تواڈے نال حج نہ کر سکا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دا آخری حج کیتا ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام آقا حج تو واپسی تشریف لے کے آئے نے میرے پیغمبر دے دن گزرتے جا رہے نے حج بھی گزرے ہے اگے محرم آ گیا وہ بھی گزرے ہے
سفر دا مہینہ بھی گزریا 29 سفر تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا بدری البرکت جنوں جنت البقیع کیا جاندا ہے میرے آقا صحابی دا جنازہ پڑھان واسطے گئے اللہ دے نبی تو واپس آئے نا تے میرے محبوب دی طبیعت خراب ہو جاندی ہے اللہ دے نبی نو سار اندر درد شروع ہو جاندا ہے میرے آقا علیہ السلام اپنے گھر تشریف لے آئے تے اما عائشہ دے حجرے اندر میں تے میرے آقا فرماندے نے عائشہ میرے سر نو درد ہو رہا ہے اما عائشہ فرماندیاں نے سونیا میرے سر نو بھی درد ہو رہا ہے تے میرے آقا نام محبت اندر آئے پیار اندر آئے تے میرے محبوب فرماندے نے عائشہ لو مت قبلی لا وصلتو کے وکفنتو کی ودفنتو کی میرے آقا فرماندے نے عائشہ جے تم میرے تو پہلا فوت ہو جائے میں تینوں غسل بھی آپ دیواں گا تینوں کفن بھی آپ دیواں گا تے تینوں دفن بھی آپ کراں گا تے اما عائشہ نادیاں نے سونیا تسی آندے ہوئے گے عائشہ فوت ہو جائے تے میں اور بیوی عائشہ دے بستر تے لے کے آواں اے پیار دے محبت دیاں گلاں میاں بیوی دے درمیان میں میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ دی بیماری دا آغاز ہو گیا 13 یا 14 دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیماری رہی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے 11 دن بیماری دے باوجود میرے نبی نے ساریاں نمازاں پڑھائیاں نے امامت کروائی ہے بدھ دا دن آ جاتا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اے سور دی نماز دا ٹائم ہے میرے پیغمبر دی طبیعت اندر کچھ فاقہ آندا ہے آقا اپنے منبر تے تشریف لے جاندے نے تے میرے آقا اپنے صحابہ نوں وصیت پہ کردے نے آقا فرماندے نے میرے صحابیوں میں تانوں دو چیزاں دے کے جا رہا ہاں جڑا اینوں مضبوطی نہ پھڑ کے رکھے گا ترعقد فیکم امرین لم تذلوا اللہ دے پیغمبر فرماتے نے اے میرے صحابہ میں دو چیزاں تانوں دے کے جا رہا ہاں جڑا اینوں مضبوطی نہ پکڑ لے گا ہرگز گمراہ نہیں ہو سکدا ایک رب دا قرآن میں تے دوسری میرے پیغمبر دی زبان میں صلی اللہ علیہ وسلم تے نال میرے آقا فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ یہودیاں عیسائیاں تے لعنت کرے جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں نوں سجدہ گاہ بنا لیا تے میرے آقا فرماندے نے لا تجعلوا قبری وثنا یعبد ارشاد والے ربا میری قبر نو سجدہ گاہ نہ بنایا جے میرے پیغمبر نے دعا کی تھی آج اللہ نے میرے پیغمبر دی قبر مبارک نو محفوظ رکھے شرک تو بدعت تو محفوظ رکھے میرے پیغمبر دی قبر مبارک نو اور میرا ایمان ہے قیامت تک میرے پیغمبر دی قبر تے شرک و بدعت ہو سکدا نہیں کیونکہ میرے نبی نے رب کو دعا کی دیاں اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بنانا میرے پیغمبر وسیعتاں کر رہے نے آقا فرماندے نے میرے صحابہ انج مجمع بیٹھے نا صحابہ دا تے آقا اپنے منبر تے بیٹھے نے تے میرے آقا فرماندے نے صحابیو ان عبدن ارزت فی الدنیا وزینتا اے میرے صحابہ ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے وہ دنیا تے رہ لے یا اپنے رب دی ملاقات نو پسند کر لے تے صحابہ اس بندے نے رب دی ملاقات نو پسند فرما لیا ہے میرے آقا علیہ السلام دے صحابہ بیٹھے نے تے آقا فرماندے نے میرے صحابہ دنیا اندر رہندیاں ہویا 100 بندے کولوں ظلم و زیادتی ہو جاندی ہے اے میرے صحابہ اگر دنیا اندر رہندیاں ہویا
کسے دے میرے کو سیاحتی ہو گئی ہوئے تے آج میرے کو بدلا لے آجے قیامت دے دن محمد رب دے دربار اندر بدلے دین دیاں طاقتاں نہیں رکھ دا او یار اسی دے دن رات گزارنے سرمو سیاحتی اندر دن رات گزارنے یتیماں دا مال کھان دی کوشش اندر اسی آنے کیڑے ویلے کسے دا مال لب جائے حرام دا مال لب جائے سود دا مال لب جائے رشوت دا مال لب جائے کیڑے ویلے کوئی مال میرے قبضے اندر ہونا چاہیے میرے پاک پیغمبر فرما دینے صحابیوں اور وہ پوری کائنات دا امام ہے جنہ دے بارے رب گئی دینے لے یاغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما جنہ دے بارے اللہ کہندے نے سونیا اساں تواڈے اگلے پچھلے گناہ معاف فرما دیتے میرے نبی معصوم من الخطا ہے میرے نبی دی تے غلطی کوئی نہیں ہے آقا فرماندے نے صحابیوں اگر کسے نہ زیادتی ہوئے تے اج بدلا لے لو رب دے دربار اندر بدلے دین دیاں طاقتاں نہیں رکھدا میرے پیغمبر دا صحابی ہے حضرت عکاشہ رضی اللہ تعالی عنہ مجمع دے وچوں اٹھ دینے آمدے نے سونیا میں بدلا لینا ہے آقا بدر دے میدان اندر صفا سیدیاں کر دیا آقا دوسا میری کانڈ وچ چھڑی ماری سی اللہ دے نبی جی میں بدلا لینا ہے صحابہ بڑے غصے اندر جڑے نبی دے پیر مبارک اندر کنڈا چکنا برداشت نہیں کر دے آج کون ہے میرا نبی دے کولوں بدلے لین والا میرے پیغمبر صلاۃ و سلام دا عمر آمدے نے سونیا اجازت دے ہوتے دی میں گردن اڑا دے پر میرے پیغمبر دے حکم دے سامنے خاموش نے بھلائی کون نبی دی گستاخی برداشت کر سکتا ہے میرے آقا فرماندے نے نو چھڑی دے چھڑی پکڑ کے میرے نبی دے کول آندا ہے صحابہ بڑے غصے اندر دے بڑے پریشان اے ظالم نبی پاک کولوں بدلے لین لگائے میرے آقا علیہ السلام نو آندا سونیا اے جے بدلا نہیں لینا آقا جدوں تساں مینوں چھڑی ماری سی محبوب میری کانڈ ننگی سی میری کمر ننگی سی تے اپنی کمر ننگیا کرو میرے پیغمبر نے اپنی نبوت والی کملی نو اتاریا ہے چادر میرے نبی نے اتاریا ہے اپنا مورے نبوت جدوں ننگا ہویا نا میرے پیغمبر دا اے میرے نبی دا پروانہ چھڑی نو توڑ دیندا اینو دو ٹکڑے کر کے سٹ دیندا تے قدم میرے پیغمبر دے مورے نبوت تے رکھ لیندا نالے چومی جاندا تے نالے روئی جاندا نالے چومی جاندا تے نالے روئی جاندا میرے آقا فرماندے نے او تو تے آنا سے بدلے لینے نے آندا سونیا بدلے کا دے لینے تو آٹے کولوں بدلے داتے بہانا سی آقا میں سمجھے آج موقع ملے تے نبی دی مورے نبوت چلوا شاید اس دی برکت دی وجہ تو اللہ میرے دے جہنم دیا گنو حرام کر دے وے اے صحابہ دے جذبات نے حالانکہ صحابہ و ہستیاں میں جنہ دے بارے میرے آقا نے فرمایا جنہیں امام دی حالت اندر منو ویکھیا اونوں جہنم دی آگ چھو ہی نہیں سکدی تے جنہیں میرے ویکھن والے انو ایمان دی حالت اندر ویکھیا انہاں نوں بھی آگ چھو سکدی نہیں میرے آقا نے خطبہ ارشاد فرمایا ہے تے میرے محبوب اپنے گھر تشریف لے جاندے نے بود داتے نے تے میرے آقا علیہ السلام نے 4 نمازاں پڑھائیاں نے عشاء دی نماز دا ٹائم ہوندا تے میرے پیغمبر علیہ السلام تے گشی تاری ہوندی ہے مسلم دی روایت ہے تے ادھروں بلال نے اذان کیے اذان کے بلال آندے نے الصلاۃ یا رسول اللہ اللہ دے نبی نماز دا ٹائم ہو گیا ہے میرے آقا نے ہوش آیا فرمایا عشاء کیا لوگاں نماز پڑھ لئی ہے سونیا تہاڈا انتظار
انتظار کر رہے ہیں میرے پیغمبر کو ٹپ پانی دا لے آندا گیا میرے نبی تے پھر گشی تاری ہو جاندی ہے 3 مرتبہ معاملہ ہویا تے میرے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر کو حکم دیو لوگاں نماز پڑھائے تے عائشہ فرماندیاں نے سونیا ابو میرا بڑا رقیق القلب ہے آقا ابو بکر تہاڈا مصلی خالی وے کہ برداشت نہیں کر سکے گا اللہ دے نبی عمر نو کہو نماز پڑھائے تے میرے آقا فرماندے نے عائشہ تسی تے میرا نال یوسف والیاں بیبیاں والا معاملہ بیاں کر دیا ہو عائشہ میں نہیں کہندا یا اب اللہ عائشہ میں نہیں کہہ رہا آسمان تو رب کہہ رہا ہے آسمان تو رب انکار کر رہا ہے رب نہیں چاہتا کہ نبی دے مصلی تے نبی تو بعد صدیق دے علاوہ کوئی دوجا کھلو جائے نبی تو بعد نبی دے مصلی دا وارث تے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی اندر میرے صدیق نے 17 نمازاں نبی دے مصلی تے پڑھائیاں نے جمعرات آئیے میرے آقا دی بیماری ود گئی آقا نے بدھ والے دن 4 نمازاں پڑھائیاں نے بدھ والے دن عشاء دی نماز تو لے کے سوار دی فجر تک میرے صدیق نے نمازہ پڑھایا فجر تک سوار دی فجر دا ٹائم آیا نا میرے نبی نے جب عائشہ دے حجرے نو کپڑے نو ہٹایا تے صحابہ دے درمیان خوشی دی لہر دوڑ جاندی ہے صحابہ قریب سی کہ میرے صدیق بھی پیچھے مصلی تو ہٹن لگے میرے نبی نے اشارہ فرمایا میرے پیغمبر صدیق میرے نبی دی نماز اندر اقتدار نماز ادا کر رہے ہیں صحابہ میرے ابو بکر دے پیچھے نماز ادا کر رہے ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام سوار دادے میں فجر دی نماز ہو گئی اے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اے مسجد نبوی اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے میرے پیغمبر دی طبیعت صحت دی خبر خوشخبری سنا واسطے صحابہ بیٹھے نے اما عائشہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سموار دادے میں توفی النبی صلی اللہ علیہ وسلم بین صغری و نہری و بین حاکن دی و ساکن دی اما عائشہ فرماندیاں نے جس دن آمینہ دے لال فوت ہوئے اس دن گھر بھی میرا سی واری بھی میری سی تے عائشہ فرماندیاں نے اس دن سینہ بھی میرا گودی بھی میری اج میرے پیغمبر نے میری گود اندر اپنا سر رکھیا ہے تے میرا بھائی عبد الرحمن بن ابی بکر آ گیا ہے انہیں مسواک پکڑی ہے میرے آقا مسواک ول ویندے نے میں گیا سونیا مسواک کرنا چاہندے ہو میرے پیغمبر نے مثبت اندر سر ہلایا ہے میں مسواک پکڑ کے نبی دے منہ میں چپا دی ہے اللہ دے نبی کو کمزوری دی وجہ تو مسواک چبائی جا رہی میں مسواک نو پکڑیا تے اپنے منہ میں چپا کے مسواک نو چبا کے تو بغیر ہی نبی دے منہ میں چپا دینیا میرے پیغمبر نے مسواک نو اسی طرح ہی کر لیا تے نال عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے شمال ربا عائشہ دے اوتے تواڈے اور بھی بڑے احسان نے اللہ تو سچا دیواری عائشہ دے احسان کیتا جمع اللہ غری کی واری گاہوں اللہ تو عائشہ دا لب تے نبی دا لب گٹھیاں کر دیتا ہے اور لوگوں میرے پیغمبر سلام فرماندے نے میری فاطمہ نو بلایا جائے سیدہ فاطمہ نو بلایا گیا تے اپنے ابو دی تکلیف دے کے آدیاں نے واہ کربا ابا ہائے میرے ابو نو کنی تکلیف ہے اور یار بیٹیاں کولوں ماپیاں دیا تکلیفاں برداشت نہیں ہوندیاں تے میرے آقا فرماندے نے لا کربالا
रबी का बादल यौम, ए मेरी आशा अज दे बाद तेरे अबू दे सारे काम मुक जाएंगे। आशा अज दे बाद तेरे अबू दियां सारियां तकलीफां मुक जाएंगियां। ते मेरे पैगंबर सलातो व सलाम फरमाते ने, ए फातिमा, ए मेरी प्यारी फातिमा, अज दे बाद तेरे अबू दे सारे काम मुक जाएंगे। आका फरमाते ने, फातिमा जरा मेरे करीब होना। फरमाया फातिमा पुत्र हुण मेरी तेरी जुदाई दा वेला करीब आ गया। ते अम्मा फातिमा रोन लग पैंदियां ने। मेरे आका फरमांदे ने, प्यारी फातिमा मेरे रोना परेशान ना हो, क्या सब तो पहला मेरियां ते तेरियां मुलाकातां होणगियां। ते सैयदा बीबी फातिमा मुस्कुरान लग पैंदियां ने। ते मेरे महबूब पैगंबर दी वफात तो बाद सैयदा फातिमा 6 महीने जिंदा रहियां ने। ते किसे भी फातिमा नूं कदी मुस्कुरांदियां नहीं वेखिया। आइए मैं इख्तिसार दे नाल टाइम दी किल्लत दे पेश नजर अपनी गल नूं मुख्तसर करां। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अज जिबरील आ जांदे ने। जिबरील अमीन आए, सोनिया मेरे नाल मलकुल मौत आया, इजराइल आया है। अर्श वाले रब ने कहा, मलकुल मौत हर घर अंदर तू बगैर इजाजत दे दाखिल हो जा। मैं मेरे नबी दी जान लैन वास्ते जा नहीं, मेरा नबी इजाजत देवे ते अंदर टुर जाइए, अगर इजाजत ना देवे ते दरवाजे तो बाहर आ जाइए। अम्मा फातिमा फरमादियां ने, सोनिया एवें लगदा दरवाजे ते कोई बंदा तुहाडा पता लैन वास्ते आया है। ते मेरे आका फरमांदे ने, फातिमा अज वो आया जेड़ा कदी खाली नहीं जांदा। फातिमा अज वो आया जेड़ा मापियां दियां गोदियां विचों छोटे छोटे बच्चे खो के ले जांदा है। फातिमा अज वो आया जेड़ा बुढ़े मापियां को जवान बेटे खो के ले जांदा है। फातिमा अज वो आया जेड़ा हसदे बसदे घरां नूं वीरान कर दिंदा है। मेरे आका फरमांदे होणगे, बेटी प्यारी दिल दा टुकड़ा ए अराबी माही जो कर दे बाल यतीमा, अज करन तू सानू आया। अज आयशा हफ्सा ज़ैनब बताइए देवा कर दिखलावे। अज हसन हुआ, अज हसन हुसैन नवासिया में दो जुदा करावन आया। ए मेरी प्यारी बेटी है, आबाद को निंदा है कब्रा दे करदा है शहर उजाड़ा। मौत पे अल्लाह पैदावे सबना, अज मैनू पैदावन आया। अम्माशा फरमांदियां ने, अज मेरे सीने ना नबी ने सर लाया, आसमान की तरफ मेरे नबी ने अपना हाथ उठाया। आका फरमाते ने, अल्लाहुम्मा बिर्रफीकिल आला, अल्लाहुम्मा बिर्रफीकिल आला। अचानक मेरे नबी दा हाथ थमी थल्ले डिग पैंदा है। मैं समझ गई आशा तेरा सुहाग लुट गया है। अम्मा आशा ने अंज मस्जिद नबवी दी खिड़की नूं खोलिया। सहाबा इंतजार अंदर ने केड़े वेले नबी दी सेहत दा पता लगे। ते अम्मा आशा फरमांदियां ने, कदमा दा नबी हुक्म, कदमा दा नबी हुक्म। सहाबियों तुहाडा नबी बहुत हो गया। और लोग सहाबा दियां चीखां निकल जांदियां ने। अल्लाह दे पैगंबर दे बारे मेरे अनस फरमांदे ने, जदों आमिना दे लाल मदीने आए ते मदीना रोशन हो गया। जदों मेरे नबी दुनिया तो गए ते मदीने अंदर अंधेरा छा जाता है। एक मेरे नबी दा परवाना जंगल अंदर बकरियां पे चाहता है। मेरे पैगंबर दे परवाने नूं नबी दी वफात दा पता लगा। इन्हें इन्नी जोरदार चीख मारी है, इहदी अखां दी बनाई टुर जाती है। साथी आंदे ने, यार तू अपनी अखां दी बनाई गवा बैठा है। आंदा उन्हां अखां नूं मैं की करना,
جنا کانو آمینہ دلال دا چہرہ نظر نہ آئے اونا کانو کی کرنا ہے بلال مدینہ چھڑن دے مجبور ہو گیا مولوی جی تو آنو دے نبی گلیاں وچ نظر آن دے نے پر میرے بلال مدینے وچ نبی نظر نہیں آن دے تو آنو دے بازار اندر نبی نظر آن دے نے تسی دے کہیں دے ہو معاذ اللہ صحابہ نے زندہ نبی نو دفن کر دیتا ساڑھا نبی دے فوت ہوئے ہی نہیں اور منو دس کی صحابہ دے فتوہ لگائیں گا اور جڑیاں بچیاں نو زندہ درغور کیتا گیا انہاں نو قیامت دے دن سوال کیتا جائے گا تے میرے پیغمبر نو اگر معاذ اللہ صحابہ نے زندہ دفن کیتا ہے دس کی فتوہ میرے پیغمبر دے صحابہ دے لامے میں دنوں اگے جا کے دسنا میرے پیغمبر نے صلاۃ و سلام اس دنیا تو تشریف لے گئے ابو بکر آئے آگے میرے نبی دے پیشانی دے بوسا دیتا میرے پیغمبر دے چہرے مبارک نو چومیا تے آندے نے بھی ابی و انتا امی سونیا میرے ماں پہ دوڑے دے قربان سونیا دی کوئی موت جڑی توانو اونی سی آ گئی ہے ادھر عمر نے تلوار کٹ لئی ہے جڑا کبے نبی فوتو میں گردن اڑا دیواں گا ابو بکر آندے نے عمر بہ جا عمر آندے نے میں نہیں بہنا ابو بکر ممبر مصطفیٰ تے چڑھ جاندے نے خطبہ پڑھیا نال فرماندے نے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد وعد ومن کان منکم یعبد اللہ فإنه حی لا يموت وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن ماتوا قتلوا انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين میرے ابو بکر فرماندے نے جڑا تواڈے وچوں محمد کریم صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی انہاں دا رب فوت ہو گیا تے جڑا رب دی عبادت کردا ہے انہاں دا رب زندہ ہے اونوں موت نہیں آونی تے اے آتا پڑھیاں نا حضرت عمر آندے نے مینوں ایویں محسوس ہوندا ہے اے آتا جویں اج نازل ہویاں نے میرے پیغمبر سوار والے دن فوت ہوئے آپ دی میت پئی رہی وہ منگل دا دن آیا ہن میرے پیغمبر نوں غسل دینا ہے سارے پریشان نے میرے آقا نوں غسل کیویں دیتا جائے میرے پیغمبر نے کپڑے اتارے جان کے نہ حضرت علی حضرت فضل بن عباس حضرت اسامہ بن زید اور میرے پیغمبر دے چاچا جان حضرت عباس رضی اللہ تعالی عنہما سارے صحابہ نے مل کے میرے پیغمبر نو غسل دیتا ہے غسل کیویں دیتا ہے میرے پیغمبر دے صحابہ ہن پریشانی دی حالت اندر میں اچانک انہاں تے اونگ تاری ہوندی ہے میں حدیث اندر پڑھیا ہے انہاں دیاں داڑیاں انہاں دیاں ٹھوڈیاں سینے نہ لگ جاندیاں نے اونگ آندی ہے خیر تو آواز آندی ہے او میرے نبی دے صحابیو تسی میرے پیغمبر دے کپڑے نہ اتاریا جے نبی نو کپڑیاں سمیت غسل دیتا جائے میرے پیغمبر نو کپڑیاں سمیت غسل دیتا گیا ان غسل دیتا گیا رولا پہ گیا نبی نو دفن کیتا جائے تے میرے پیغمبر لی صلاۃ و سلام دے بارے حضرت ابو بکر آندے نے میں آمینہ دلال دے کولو سنیا ہے لن یقبر نبی الا حیث یموت اور نبی نو تے دفن کیتا جاتا جتے نبی نو موت ہوندی ہے پیغمبر نے سلام نو تے دفن کیتا جاتا ہے میرے پیغمبر نو معاشہ دے حجرے اندر چار پائی دے تھلے میرے پیغمبر دی قبر مبارک جناب ابو طلحہ انصاری نے لحد والی قبر میرے پیغمبر دی نکالی ہے تے میرے پیغمبر نو غسل دے کے تین یمنی سوتی چادر اندر میرے نبی نو کفن دے دیتا گیا ہے تے میرے نبی دے پاک جسم تے ایت الکرسی والی چادر صحابہ نے پائی ہے ہن میرے پیغمبر نالو اس دنیا اندر میرے پیغمبر نالو کدا جسم پاک ہے پاک جسم دے صحابہ نے ایت الکرسی والی لکھی چادر پائی نہیں یہ ساڑھے اندر بھی بیماری ہے اسی بھی چادرہ ہوتے جناب قولو اللہ لکھی ہے ایت الکرسی لکھی ہے میرے پیغمبر نے صلاۃ و سلام دی لحد والی قبر کھو دی گئی
تے حضرت علی حضرت عباس جڑے صحابہ نے غسل دیتا ہے قبر اندر اتارے ہیں کچیاں اٹاں میرے نبی دی قبر اندر چنیاں گئیاں پوری کائنات دے امام محمد نو اج مٹی دے تھلے دفن کر دیتا گیا صلی اللہ علیہ وسلم تے حضرت عائشہ ایک روایت اندر حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا اج جناب انس نو فرما دیا نے یا انس اتابت انفسکم ان تحسو علی رسول اللہ راب بے انس تواڈا کیویں دل کیتا تساں نبی دے اوتے مٹی پا دتی ہے بے انس بلال نبی دے یارو تسی نبی کیتے چھڈ آئے ایڈا سونا مکڑا کیوں کر اندر خاک چھپائے اسی تے ہے سو پاک نبی دو جانوار والے تے نہیں نا یار یارانو اندر خاک چھپان دے حضرت انس فرماندے نے بس نہ رہ گیا کچھ ساڈے تے برد گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے تے بھول گئیاں تقدیراں اس لیے اللہ فرماندے نے وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون فرمایا سونیا اساں کوئی بھی تواڈے تو پہلا ایسا بشر انسان نہیں پیدا کیتا جنہوں موت نہ آنی ہوئے سونیا تساں بھی ٹر جانا ہے جو بھی اس دنیا اندر آیا انہیں چلے جانا ہے اللہ کو دعا ہے اللہ منو توانو صحیح معنی اندر آمینہ دلال امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا پکی اور سچی محبت کی توفیق عطا فرمائی وآخر دعوانا الحمدللہ